وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد إن خير الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم تمام قسم دی تعریفات اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا
انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڈے ساریاں دی طرفوں نازل فرمان۔ حضرات، میں اس وقت سپارہ 22واں سورت دا نام سورت احزاب اور سورت سپارے دا پہلا رکوع ہے۔ حضرات، بڑی جلدی دے نال میں عنوان اور موضوع شروع کرنا چاہنا، چونکہ وقت تھوڑا ہوندا ہے، میں چاہنا کہ کچھ نہ کچھ باتاں ذکر ہو جان۔ اج دا عنوان اور موضوع ہوئے گا ازواج مطہرات، ازواج النبی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات، آپ دا مقام، آپ دی ازواج مطہرات دی عظمت شان قرآن اور حدیث نے کی بیان فرمائی۔ قرآن مجید نے تمام امت محمدیہ، تمام امت محمدیہ دے لوکاں دی، او مرد ہون یا عورتاں ہون، رب العالمین نے تمام مرد اور عورتاں دی ماما بیان فرمائیاں نے کہ تمام نبی پاک دی ازواج مطہرات امت محمدیہ دیا ماما نے۔ سب تو بڑی شان یہی ہے کہ امت دیا ماما رب العالمین نے کیا ہے، اور اس تو علاوہ دوسرا مقام اور شان نبی پاک دی ازواج مطہرات دا اے وے کہ رب العالمین نے نبی پاک دی ازواج مطہرات نو، میری اور تواڈی روحانی ماما نو، جو مقام معاشرے دی اندر دوسریاں ماما نو عطا کیتا ہے، جنہاں نے سانو جنم دیتا ہے، اس دے باوجود بھی رب العالمین نے ازواج النبی نو ساڈے واسطے دگنا مقام عطا فرمایا ہے۔ عام ماں نالوں انہاں ماما دا دگنا مقام ہے، اور قرآن مجید نے بھی واضح طور پہ اس بات کا اعلان فرمایا ہے کہ نبی دی ازواج مطہرات امت واسطے او دی اپنی سکی ماں نالوں دگنا مقام رکھ دی۔ لو ہن میں بات شروع کرنے لگا، آج صرف ذکر نبی پاک دی ازواج مطہرات دا ہی ہوئے گا اس مختصر وقت دے اندر۔ اللہ رب العالمین نے سپارہ 21ویں تو آخری رکوع جڑا ہے اس نو شروع کیتا ہے تے خالص نبی پاک دی ازواج مطہرات دے متعلق شروع کیتا ہے۔ اللہ کی فرماندے نے فرمایا یا ایھا النبی، یا ایھا النبی قل لازواجک،
इन कुन्तुन्ना तुरिदनल हयातद दुनिया वज़ीनतहा फ़तअलैन उमत्तिअकुन्ना व उसर्रिहकुन्ना सराहन जमीला। अल्लाह ने पहले नबी नू और उस तो बाद फिर नबी पाक दी अज़वाज मुतहरात नू मुखातब फरमाया, फरमाया या अय्युहन नबीयो, ऐ मेरे नबी जी अल्लाह जी हुक्म की। फरमाया कुल, फरमा दियो, कह दियो, आख दियो, दस दियो, किन्ना नू दस दियो। दूसरी उम्मत दियां मावां दा तस्करा नहीं, बल्कि खास नबी पाक दी अज़वाज मुतहरात दा जिक्र है। फरमाया कुल अज़वाजिका, कह दियो अपनियां बीवियां नू, इन्हां बीवियां दे अंदर हजरत आयशा भी दाखिल ने रज़ी अल्लाह ताला अन्हा, हजरत खदीजतुल कुबरा भी इहदे अंदर शामिल ने, दीगर जितनी भी अज़वाज मुतहरात ने इन्हां दे अंदर शामिल ने ना। अल्लाह फरमाते ने कुल अज़वाजिका, फरमाया कह दियो अपनियां बीवियां नू कह दियो। अल्लाह जी की कहना है? फरमाया इन कुन्तुन्ना तुरिदनल हयात दुनिया वज़ीनतहा, अगर तुसी इरादा कर दिया जे, अगर तुसी चाहदियां जे दुनिया दी ज़ेबो ज़ीनत, दुनिया दी ज़ीनत अगर तुसी चाहदियां जे ना, ते फिर इस तरह करो फ़तअलैन उमत्तिअकुन्ना व उसर्रिहकुन्ना सराहन जमीला। फिर सारियां आओ मेरे कोल आओ, मेरे कोल आन के सारियां इकट्ठियां हो जाओ। ते इकट्ठियां होके करना की है? अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने फ़तअलैन उमत्तिअकुन्ना व उसर्रिहकुन्ना सराहन जमीला। जो जो मंगना चाहदियां जे, जो जो मुतालबा करना चाहदियां जे, जेड़ी जेड़ी शै भी तुसी मंगना चाहदियां जे, फ़तअलैन आ जाओ सारियां मेरे कोल, उमत्तिअकुन्ना व उसर्रिहकुन्ना सराहन जमीला। आओ सारियां जो जो मंगना जे, मंगी जाओ, मंगी जाओ, मंगी जाओ, मुतालबा करी जाओ। जो जो मुतालबा करोगियां मैं अल्लाह दा नबी तुहानू वो सारा कुछ दे ही जावांगा। इनकार कोई नहीं, सब कुछ देंगा। लेकिन ये जिहड़ा तुहाडा दुनिया दी ज़ेबो ज़ीनत दा मुतालबा होएगा, मैं तुहाडा मुतालबा ते पूरा कर देंगा, पर मुतालबा पूरा करन तो बाद तुसी नबी दे घर रह सकदियां? फिर नबी दे घर नहीं रह सकदियां, तुहाडी इथों छुट्टी। ते जे तुसी नबी दे घर रहना चाहदियां जे, जे तुसी चाहदियां जे साडे कोल अल्लाह ते ओदा रसूल रवे, फिर की होएगा? फरमाया व इन कुन्तुन्ना तुरिदनल्लाह व रसूलहू। अल्हम्दुलिल्लाह पिछले जुमे नालों अज अल्हम्दुलिल्लाह सेहत बेहतर। अल्हम्दुलिल्लाह दुआ और फरमा दियो कि अल्लाह ताला मुकम्मल सेहत दे दे। सेहत की खराबी की वजह तो मामला कुछ गड़बड़ होया है, लेकिन मैं समझदा वां कि अज पिछले जुमे नालों कुछ फिर भी बेहतर है इंशाअल्लाह। अल्लाह फरमाते ने व इन कुन्तुन्ना तुरिदनल्लाह व रसूलहू वद्दारल आखिरता
فرمایا اگر تسی چاہندیاں جے کہ تواڈے کول اللہ رہے تے اودا رسول رہے، اگر تسی چاہندیاں جے کہ اللہ تے رسول تواڈے کول رہے یا تسی اللہ دے رسول دے نیڑے رہو، والدار الآخرۃ تے آخرت دا گھر تانوں چنگا مل جائے، پھر کی کرنا ہے؟ فرمایا فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ اگر تسی چاہندیاں جے کہ سانو اللہ تے او دا رسول مل جائے تے آخرت دے دن دے اندر سانو چنگیاں عزتاں مل جان، تے پھر توانو گزارا اس طرح ہی کرنا پے گا، پھر توانو گزارا اس طرح ہی کرنا پے گا۔ اللہ فرماتے ہیں یا نساء النبی، اے نبی دیو بیویو، اے نبی دیو عورتوں، اے یاد رکھو نور الہدا دے اندر آن والے ہو، تشریف لے آن والے ہو، آج جنہ بھی اس رکوع دے اندر ذکر آئے گا سارا نبی پاک دی ازواج مطہرات دا ذکر آئے گا۔ اللہ فرماتے ہیں یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو، میرے نبی دیو عورتوں، اے بھی گل یاد رکھیا جے کہ اسی نبی دے گھر والیاں واں، سانو پوچھن والا کوئی نہیں، اسی جویں مرضی کریے، جویں مرضی زندگی گزاریے۔ فرمایا یا نساء النبی، اے نبی دیو بیویو، گل سن لیا جے کدرے اس خیال وچ نہ رہیا جے، میں اللہ اعلان کر رہا ہاں من یأت منکن بفاحشۃ مبینۃ، تسی میرے نبی دیاں بیویاں جے، اگر تسی کوئی ایسی فحشی والی، فحاشی والی، بے حیائی والی حرکت کرو گیاں تے اے نہ سمجھیا جے جنی سزا میں عام عورت نو دینی ہے اونی سزا تانوں دیواں گا۔ فرمایا اے بھی گل نہیں، سن لو، توجہ کر لو۔ اللہ فرماتے ہیں یضاعف لها العذاب ضعفین، فرمایا جنی مار عام عورت نو پینی ہے نا، اونا نالو دگنی تانوں مار پوے گی، کیونکہ تسی میرے نبی دیاں بیویاں جے، جنی گناہ دی سزا عام عورت نو میں او دے نالوں دگنی تانوں سزا ہوئے گی، اس واسطے کہ تسی میرے نبی دیاں بیویاں جی۔ تے اے نہ سمجھنا کہ شاید اللہ دے سامنے ایک گل بڑی مشکل ہے کیونکہ اسی نبی دیاں بیویاں جو ہاں، فرمایا اے بھی گل کوئی نہیں۔ اللہ فرماتے ہیں یضاعف لها العذاب ضعفین وکان ذالک عند اللہ یسیرا۔ یہ اللہ دے سامنے کوئی مشکل نہیں، آسان ترین کام میں کہ جنی سزا عام عورت نو ملے گی او دے لالو تسی نبی دیاں بیویاں جے، اس واسطے تانوں دگنی سزا ملے گی۔ جنہ اجر عام عورت نو ملنا ہے او دے نالو دگنا اجر تانوں ملنا ہے، جنی سزا عام عورت نو ملنی ہے او دے نالو تانوں سزا بھی دگنی ملے گی، اس واسطے کہ تسی میرے نبی دیاں بیویاں جی۔ اگے چلیے، اللہ فرماتے ہیں وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا۔ تے جیڑی تواڈے وچوں اللہ رسول تو ڈردی رہے گی، اللہ رسول کولوں ڈردی رہے گی، اپنی زندگی اللہ رسول دے حکماں دے مطابق گزارے گی، وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا، تے چنگے کم کرے گی، نیکی دے کم کرے گی، نیکی والے کم
کرے گی تے پھر یہ بھی یاد رکھیا جے میں سزا تانوں عام عورت نالوں دگنی دیاں گا جے تسی گناہ والے کم کرو گیاں تے جے تسی نیکی دے کم کرو گیاں چنگے کم کرو گیاں تے پھر کی ہوئے گا؟ فرمایا نؤتہا اجرہا مرتین، فرمایا جنہ اجر میں عام عورت نو ایک نیکی دا دیاں گا تانوں دگنا دیاں گا، تانوں اجر بھی دگنا ملے گا۔ جے سزا گناہ دی دگنی ہے نا تے جے کم چنگے کرو گیاں تے پھر او دا بدلہ بھی میں اللہ تانوں دگنا عطا فرماواں گا۔ فرمایا نؤتہا اجرہا مرتین، اگے کی فرمایا ہے؟ فرمایا وَآتَدْنَا لَهَا رِزْقًا کَرِیمًا، تے قیامت والے دن میں تواڈے واسطے بڑی ہی عزت و احترام والی مہمانی تیار کی تھی۔ اے خالص اللہ نبی پاک دیاں بیویاں دا تذکرہ کر رہے ہیں۔ اگلی ہے اللہ فرماندے نے یا نساء النبی، اللہ نے نا بدل بدل کے پھر بار بار نام نبی دیاں بیویاں دا لیا تاکہ لوکاں سن والوں نو پتہ چل جائے کہ واقعی یہ جڑا ذکر ہو رہا ہے میرے نبی دی ازواج مطہرات دا ذکر ہو رہا ہے۔ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء، فرمایا اے میرے نبی دیو بیویو، میرے نبی دیو بیویو، اللہ کی حکم کرنا چاہتے ہو، فرمایا لستن کا احد من النساء، تسی میرے نبی دیاں بیویاں جے، تسی عام عورتاں ورگیاں عورتاں، تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں، تسی میرے نبی دیاں بیویاں جے۔ فرمایا میرے نبی دیو بیویو سن لو، ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا، میرے نبی دیو بیویوں تسی کی عام عورتاں ورگیاں عورتاں، تسی عام عورتاں ورگیاں عورتاں نے جس طرح دوسریاں عورتاں نے، تسی میرے نبی دیاں بیویاں جے جس طرح میرا نبی ساری کائنات وچوں افضل تے اعلی ہے، اسی طرح ساری کائنات وچوں تسی بھی بیویاں افضل تے اعلی۔ عام عورتاں نالوں رب العالمین نے نبی پاک دیاں بیویاں نو بھی افضل تے اعلی آکھے، تے اگے کی فرمایا؟ اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، فرمایا میرے نبی دیو بیویو وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اپنے گھر وچ رہیا کرو بغیر ضرورت دے باہر۔ ساڑیاں بیویاں بہندیاں نے، ساڑیاں بندہ دے پاویں گھر لمحہ پہ رہے، بیویاں نہیں بہندیاں، بیویاں نے پہلا جانا ہوندا اتوار بازار، تینوں نہیں پتا شے لے تو گھر بو، اب بال سنبھال میں لے کے آنی ہاں، تینوں کی پتا کیویں چیزاں لے آنیاں نے۔
اے بیبیاں اتوار بازار میں ٹریاں نے بندہ گھر بال بہ کے کھڑان لیا ہے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اے میرے نبی دیو بیویو تسا باہر نکلنا بولو باہر نکلنا ساڑیاں بیبیاں نے گھر بہنا یہ بھی کہہ دو ساڑیاں بیبیاں نے گھر بہنا نہیں تے اللہ اپنے نبی دیاں بیبیاں نو کی کہندے نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ تسا کروں باہر نکلنا ضرورت تو بغیر باہر نکلنا نہیں وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى تے جس طرح اسلام قبول کرن تو پہلا تسی باہر بے پردہ زیب و زینت کر کے بناؤ سنگار کر کے جس طرح آج کل دی بی بی دا بھی اے ہوئی آل ہے آج کل دی بی بی دا بھی اے ہو آل ہے کار بندے واسطے جتھے اللہ نے کیا اپنے بندے واسطے تو زیب و زینت بنا کے رکھنے اپنے آپ نو سوار کے رکھنے کار اندر پا میں ڈین بن کے روے پر جدو اتوار بازار جانا ہو تو بن چھٹ کے جانا ہے کم ہے کہ نہیں پٹھا ہویا کم پٹھا ہوئے اتوار بازار بن چھٹ کے تے گھر بندے دے سامنے بندے دا دل نہیں کردا ویکھن تے اے جھوٹ بیٹھی ہے اے جھوٹ وال ویکھن تے دل نہیں کردا اے جھوٹ نہ بن جس طرح اللہ نے تینوں بنایا اس طرح بن کے رہو اس اپنے خامد واسطے بن سور کے رہو تیرا خامد تیرے وال دیکھن تے مجبور ہو جائے اور تیرے وال دیکھن تے مجبور ہو جائے اے نہ ہوئے منہ پرا کر چھڑے کیڑی ڈین بیٹھی ہے تے بار اتوار بازار جانا ہے تے ادو بن ٹھٹ کے جانا ہے جناب دکاندار نو پتہ لگے کہ آئی ہے کوئی سودا لین واسطے نا میرے بھی توجہ کر لو اللہ اپنے نبی دیاں بیویاں دا تذکرہ کرن ڈے نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى جمیں جاہلیت دے اندر بناؤ سنگار کر کے تسی باہر جایا کر دیاں سے فرمایا رب العالمین نے آج تو بعد تسی میرے نبی دیاں بیویاں جے بناؤ سنگار کر کے باہر نہیں جانا گھر وچ رہنا تے اس طرح نہیں رہنا جویں جاہلیت دے دور اندر رہندیاں سے فرمایا رب العالمین نے میرے نبی دے گھر تساں رہنا وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ اے پہلا ایک رکوع جے میں شروع کیتا ہے جے کوئی بات اور شروع نہیں کیتی سادہ ترجمہ تو انہوں سنا رہا ہوں اس سارے رکوع دی اندر اللہ رب العالمین نے میرے اور تواڈے پیغمبر آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دا تذکرہ فرمایا کیوں فرمایا ہے فرمایا النبی اولا بالمؤمنین اگے کی آنکھیں ہیں النبی اولا بالمؤمنین اگے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ میرے نبی دیاں بیویاں کوئی عام عورتاں ورگیاں عورتاں نہیں بلکہ رب العالمین نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ میرے نبی دیاں بیویاں ساری امت دیاں ماواں لگ دیاں نے اے مقام ہے نبی پاک دی ازواج مطہرات دا کہ امت دیاں ساری امت دیاں او کی لگ دیاں نے ماما لگ دیاں تے ماما دی عزت کرنی چاہیے احترام کرنا چاہیے اللہ فرماندے نے وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ اے میرے نبی دیو بیویو اگر تسی نماز پڑھو گیاں وَآتِينَا الزَّكَاةَ تے زکاة دیندیاں رہو گیاں وَآتِينَا اللَّهَ وَرَسُولَهُ اگر تسی ہر معاملے دی اندر اللہ تے او دے رسول دی فرما برداری
اللہ دے رسول دی فرما برداری کر دیاں رہو گیاں، اللہ دے رسول دے حکمہ دے مطابق تسی اپنی زندگی گزار دیاں رہو گیاں۔ اے سارے معاملات رب العالمین نے ازواج مطہرات دے متعلق بیان فرما کے تے اگے کی فرمایا ہے؟ فرمایا اے میں اس واسطے تواڈے اندروں اے صفتاں بیان کرن دیا، میں رب العالمین دا ارادہ اے وے انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین فرما دینے اے میں تواڈیاں صفتاں اس واسطے بیان کرن دیا واں، اے صفتاں اپنے اندر پیدا کر لو، اے صفتاں اندر تو اے صفتاں جڑیاں نے اپنے اندر پیدا کر لو۔ کیوں پیدا کر لو؟ اس واسطے کہ میں رب العالمین دا تواڈے متعلق ارادہ اے وے۔ کی ارادہ ہے؟ سنیے ذرا ارادہ کی ہے؟ فرمایا انما یرید اللہ، اللہ دا ارادہ ہے، اللہ چاہندے نے کی چاہندے نے؟ لیذہب عنکم الرجس، لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دا ارادہ اے وے، اللہ دا ارادہ اے وے دے یذہب عنکم الرجس، تواڈے تو ہر قسم دی پلیتی نو اللہ دور کر دے، تانوں ہر قسم دی نجاست تو اللہ پاک کر دے۔ ساری کائنات دے وچوں اے میرے نبی دیو بیبیو اللہ دا ارادہ تے پروگرام اے وے لیذہب عنکم الرجس اہل البیت، تے اگے کی فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ دونوں ساری کائنات نالوں زیادہ پاک تے صاف اللہ کرنا چاہتے۔ پتہ لگا قرآن دے اس مقام تو کہ نبی پاک دی ازواج مطہرات دنیا جہان دیاں ساریاں عورتاں نالوں افضل تے اعلیٰ، افضل تے بولو افضل تے اعلیٰ نے، جڑا ازواج مطہرات نو حضرت خدیجہ الکبریٰ نو یا حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ نو افضل و اعلیٰ نہیں بنتا، او پاویں جڑا مرضی ہوئے او مسلمان ہو سکتا، بولو مسلمان ہو سکتا۔ نبی پاک دی ازواج مطہرات جس طرح نبی پاک ساری کائنات وچوں افضل تے اعلیٰ نے، بلکہ میں کہا کرنا آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ روح اللہ تک سارے نبیاں نالوں بھی، ساریاں امتاں نالوں بھی اور امت محمدیہ نالوں بھی اگر سب تو افضل تے اعلیٰ نبی پاک نو نہیں مننے گا تیرا ایمان کامل نہیں ہو سکتا۔ اور ایسے ہی طرح نبی پاک دی ازواج مطہرات نو اگر نبی پاک دی ازواج مطہرات نو ساری کائنات دیاں عورتاں نالوں دگنا مقام نہیں دے گا پھر بھی مسلمان نہیں ہو سکتا، کیونکہ اللہ رب العالمین نے اپنے قرآن اندر اعلان فرما دیتا ہے۔ اللہ فرما دینے وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ، اس رکوع دی آخری آیت ہے وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ فرمایا میرے نبی دیو بیویو
میرے نبی دی او بیویو اے بھی تے گل یاد کرو نا، اے بھی تے گل یاد کرو، اے بھی تے گل یاد، اللہ کیڑی گل؟ فرمایا وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ تواڈے گھر وچ اللہ دیاں آیتاں دا نزول ہوندا ہے تے انہاں دا ذکر ہوندا ہے۔ ذکر ہونا تے بڑی دور دی بات ہے، آیتاں دا اترنا اے ہور کسے دے گھر وچ، بولو کسے دے گھر وچ، اے کدے گھر وچ؟ میرے نبی دی ازواج مطہرات دے گھر دے اندر۔ فرمایا اس واسطے تواڈی عظمت تے شان کائنات دیاں ساریاں عورتاں نالوں زیادہ ہے۔ اللہ تعالیٰ جو سنیا سنایا ہے سمجھ کے ازواج مطہرات دی عزت و احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ جڑا نبی پاک دی ازواج مطہرات دی عزت و احترام نہیں کردا، عزت و احترام نہیں کردا، اہل حدیث ہوئے، اہل سنت ہوئے، دیوبندی ہوئے، بریلوی ہوئے، شیعہ ہوئے، جڑا ازواج مطہرات دی عزت نہیں کردا مسلمان ہو سکتا؟ سبحان ربک رب العزت